لو جناب، بھل بھلیکھا پروگرام دے وچ بھلیکھا ٹی وی دے اُتے اک واری فیر تہاڈی خدمت چ حاضر اے اصغر علی چشتی۔ تے اج اسیں موجود ہیگے آں ہال روڈ تے۔ تے تہانوں پتہ اے کہ پاکستان دے وچ اج کل چوناں دا موسم اے، یعنی کہ ووٹاں دا موسم اے تے ووٹ پینے نیں تے الیکشن دی تیاری اے۔ تے اسیں لوکاں کولوں اج ایہہ پچھاں گے کہ اوہ ایس الیکشن دے وچ کیہڑی پارٹی نوں کامیاب کر رہے نیں۔ ایتھے شیر دہاڑے گا یا ایتھے بلا چلے گا؟ آیو ذرا لوکاں کولوں پچھدے آں۔ اچھا، ایہہ دسو کہ بٹ صاحب کہ جیہڑا ایس دفعہ الیکشن ہو رہیا اے، تسیں کی سمجھدے او کہ مسلم لیگ نون جیہڑی اے اوہ اپنی کارکردگی دی بنیاد تے الیکشن چ جا رہی اے، جتے گی، یا پی ٹی I جیہڑی اے اوہنوں موقع ملے گا؟ گل اے کہ اسیں میاں نواز شریف نوں ہمیشہ مائی باپ سمجھ کے ووٹ دیندے رہے آں، اور مینوں ایتھوں اینا کو افسوس ہویا اے، اپنے بال بچے خان سانبے تک انگلینڈ لے گئے نیں کہ اسیں اوہناں دے بچے نئیں، ساڈیاں ماواں بھیناں دیاں ہسپتال پئیاں، ایہناں دیاں ماواں بھیناں نئیں۔ اور جیہڑا تسیں ایہہ جے کم کرایا، تسیں سرکاری کاہدے کرایا؟ تہاڈے توں گورمے والے اچھے نیں، جیہڑے لوکاں نوں فری کھانا دے رہے نیں۔ تہاڈے توں ملک ریاض اچھا اے، جیہنے فری دسترخوان بنا تے نیں۔ غریب آدمی، سفید پوش آدمی عزت نال بیٹھ کے اوتھے کھانا کھاندا اے۔ تسیں کاہدے ملک دے خیر خواہ او؟ تہاڈا صرف جینا مرنا انگلینڈ اے، پاکستان نئیں۔ پاکستانی عوام نوں تسیں صرف دھوکے تے رکھیا بس۔ ہن آن والا الیکشن انشاءاللہ عمران خان دا ای اے۔ لو جناب، ساڈے نال کوئی دکاندار دوست موجود نیں، بھائی موجود نیں، ایہناں کولوں پچھنے آں۔ بھا جی، الیکشن آ رہیا اے تے تسیں ایس دفعہ الیکشن چ کی سمجھدے او کہ کیہڑی پارٹی جتے گی؟ سر، میرا تے خیال اے کسے نوں ووٹ دینا ای نئیں چاہیدا۔ جو سچوئیشن، جو پوزیشن چلدی پئی اے، تہاڈے سامنے ای اے۔ پٹرول نوں ایہناں نے اگ لا تی اے، بجائے تھلے ہون دے۔ چیف جسٹس آئے سن، امید تے بڑی سی کوئی بہتری لے کے آن گے، لیکن میرا خیال اے کاروباری سچوئیشن مزید ہور خراب ہو گئی اے۔ ایہناں دا خیال اے کہ کسے نوں ووٹ دینا ای نئیں چاہیدا۔ اچھا، جیہڑا تسیں بیلٹ پیپر ملدا تہانوں، اوہدے اُتے ووٹ نہ دین دی آپشن نئیں ہوندی، اوہدے وچ کسے اک نوں ووٹ دینا ای ہوندا اے۔ تہاڈے خیال چ ایس دفعہ کیہڑی پارٹی مضبوط جا رہی؟ سر، مضبوطی دے بارے تے کچھ نئیں کہہ سکدا، تے اللہ پاک نوں بہتر پتہ اے، لیکن اینا ضرور پتہ اے کہ جے اگر موقع دتا جاوے عمران خان صاحب نوں تے شاید کوئی بہتری آ جاوے۔ لو جی، ایہناں دے کہن دا مطلب ایہہ اے کہ ایتکی بلا چلے گا اور بلا چلنا چاہیدا اے۔ تے ہور دوست وی موجود نیں۔ تسیں بھائی دسو، تہاڈا کی خیال اے، ایس دفعہ بلا چلے گا، تیر چلے گا یا شیر دہاڑے گا؟ سانوں شیر نئیں چاہیدا، بلا ای جتے گا انشاءاللہ۔ اچھا، ایہہ دسو، بلے والے بیلی کہندے نیں ووٹ بلے نوں پیندا اے تے نکلدا شیر دا اے، ایہہ کی سائنس اے؟ ایتکی نئیں ہونا، ایتکی نئیں ہونا۔ ایتکی فوج ہیگی اے۔ نئیں، ویسے ایہہ سائنس کی اے؟ بس ایتکی نئیں ہونا، ایتکی انشاءاللہ بلا۔ اچھا، ایہہ دسو کہ پچھلی واری کیہڑا جھرلو چلیا سی؟ کوئی تھوڑا جیہا ایہدے تے روشنی پاؤ گے؟ پتہ نئیں، میں تے ووٹ پی ٹی I نوں پایا، جدوں پتہ لگیا کہ کہندے جت گئے نیں، شیر جت گئے نیں۔ اچھا، ایہناں کول کیہڑی گدڑ سنگھی اے جیہڑا کہ ووٹ بلے والا وی شیر والا بن جاندا اے؟ ایہہ تے اللہ ای بہتر جاندا اے کہ ایہناں کول کیہڑی گدڑ سنگھی ہیگی اے۔ اسیں تے ووٹ بلے نوں پایا سی، ساڈا حلقہ مطلب ساڈی جیہڑی ہیگی سی اوہ جت وی گئی سی۔ صبح جدوں اٹھے آں کہندے شیر، شیر۔ میں کہیا لے، اسیں تے جتوایا پی ٹی I نوں اے، تے شیر کتھوں جت گیا؟ لو جی، ایہہ وی پاکستان دی الیکشن دے وچ ہوندا اے۔ ایہہ جیہڑا چمتکار اے نا، ایہہ وی پاکستانی الیکشناں چ ہوندا اے کہ شام نوں کوئی ہور جتیا ہوندا اے تے سویرے کوئی ہور جتیا ہوندا اے۔ ایہہ کیویں ہوندا اے؟ ایہہ تہانوں کوئی پتہ کیویں ہوندا اے؟ اللہ بہتر ای جاندا اے، چمتکار اے۔ ایہہ چمتکار ایتھے ای ہوندا اے ساڈے پاکستان۔ لیکن انشاءاللہ ایتکی جیہڑا ہیگا پورے پورے چانسز ہیگے نیں کہ پی ٹی I نوں انشاءاللہ لے کے آواں گے۔ ایہہ حلقہ ہیگا جی مریم نواز صاحب دا، ایہہ ساڈے حالات کر دتے نیں، سانوں بے روزگار کر دتا اے۔ مریم نواز صاحب نے راؤنڈ ماریا سی اک واری، سڑک بنا دتی سی، فیر دوبارہ جدوں آئے نیں تے ایہہ حالات ہو گئے نیں، سارے در بدر ہوئے نیں۔ لین سر جدوں کوئی پچھو، اوہ پریشان ہوئے ہوئے نیں۔ اچھا، اوہ تے کہندے نیں جی اسیں بڑا ای کم کیتا اے تے بڑی میٹرو بنا تی، ٹریناں چلا تیاں، ایہہ کیتا، اوہ کیتا۔ میٹرو نوں کی کرنا، میٹرو دا چار پانڈا لا رہیا بندیا، پورے لاہور نے میٹرو ای جانا اے۔ اوہ ایہہ گل تے تہاڈی ٹھیک اے، پورے لاہور نے تے خیر میٹرو تے نئیں نا چڑھنا۔ اچھا چلو، تے نال ٹرین وی تے چلا تی جے نا۔ بھاویں سانوں بجلی چاہیدی اے، پانی دی کنی قلت اے، تہانوں پتہ نئیں کل کی حال ہویا بھٹوں دا؟ اگلے گئے نیں، حلقے چ گئے نیں، ایہناں نے پتھر مار مار کے برا حال کر تا۔ اوہ کہندے نیں سانوں کجھ نہ دیو، بتی وی نہ دیو، پانی دیو سانوں۔ پانی والی گل صحیح اے، شام نوں سانوں وی جدوں can بھر کے واٹر فلٹر توں لجانی پیندی اے نا، اودوں لگ پتہ جاندا اے۔ اچھا بھا جی، پانی دا پورے لاہور دے وچ ایہی حال اے؟ بھائی میں رہندا واں کینٹ چ، میرے 7 دن ہو گئے نیں پانی نئیں آ رہیا۔ کل احتجاج اوہناں نے کیتا، اگاں لائیاں نیں سارے روڈ تے، اوہناں دی بجلی آ ای نئیں رہی، 2 ہفتے توں اودھر لائٹ ای نئیں آ رہی۔ تے ایہہ تے کہندے سن کہ اینے پلانٹ لا تے نیں، بجلی بڑی بنا تی۔ بھا جی، امب پلانٹ نیں اوتھے؟ اوہناں نے اگاں لائیاں نیں، گھروں باہر نکل کے لیڈیز باہر نکلی اے۔ پٹرول 100 روپیہ ہو گیا اے۔ اوہ کہندے نیں نگران حکومت تے پاؤ۔ تسیں 5 سال کی کیتا اے؟ جے 5 سال کی کیتا اے؟ 2 مہینے تسیں، جے نگران حکومت کول آ ای گیا اے تے تہاڈے کول کوئی لائحہ عمل نئیں ہیگا کہ تہاڈے کول کوئی لائحہ عمل نئیں ہیگا جیہڑا 2 مہینے۔ لو جی، ایدھر شیر والے بھائی وی آ گئے نیں۔ اچھا، ایہہ دسو جی، ایہہ بھائی ہونی کہہ رہے نیں کہ شیر کھوتا ہو گیا۔ نہیں صاحب، ہم نہیں مانتے۔ شیر شیر ہے، جو بھی ہے، شیر شیر ہے، شیر ہی آئے گا۔ شیر۔ اچھا، ایہہ دسو کہ شیر کھوتا کس طرح ہویا؟ سر، ایہہ کھوتا ایس طرح ہویا نا، جاں نواز شریف، شہباز شریف نے دعویٰ کیتا سی 2017 چ اسیں بجلی دا بالکل خاتمہ کر دیاں گے، لیکن ایہہ 2018 دا وی جنوری، فروری، اپریل آ گئی اے، ٹھیک اے، ہلے تک بجلی دا کوئی خاتمہ نہیں ہویا۔ بجائے کہ ایہنوں کلیئر کرن دے، جاندی واری ماشاءاللہ ایڈے پیارے انداز نال کہہ گئے نیں جی اسیں جا رہے آں تے اج توں بعد بجلی دا اللہ حافظ۔ یعنی شیر کھوتا کس طرح ہویا اے، دسو۔ شیر سر، اوہ ساری دنیا نوں پتہ اے شیر ہیگا ای کھوتا اے، ساری دنیا نوں پتہ اے۔ ایہہ سارے تہاڈے ارد گرد کھلوتے نیں سر، ایہناں کولوں پچھو شیر کھوتا ہیگا کہ نہیں ہیگا۔ میں تے ودھیا۔ ببر شیر۔ لو جی، ایہہ دسو کہ ایہہ کنی کو واری فیر ببر شیر ہونا؟ ہر دفعہ فیر ببر شیر، شیراں دے نعرے وجن گے، شیراں دے نعرے وجن گے۔ اچھا، اوہ تے وجن گے تے اوہ بھائی جان، اوہ بھائی جان۔ آپ کو بلے نے دینا کیا ہے؟ آپ کو بلے نے اچھا بھا جی، اک منٹ۔ آپ کو بلے میں صرف لڑکیاں ملنی ہیں اور کچھ بھی نہیں ملنا۔ اک شیر نوں کہو سانوں پینے دا پانی تے دے دیوے یار۔ نہیں، نہیں، وہ اس کی ذمہ داری نہیں ہے، وہ آپ کی خود ہی ذمہ داری ہے، خود ہی پیدا کرو پینے کا پانی۔ اتنے سال آپ نے پیا ہی ہے نا، اتنے سال پیا ہی نا آپ نے پانی۔ اچھا، تے ہن اسیں ابھی انشاءاللہ اگلی دفعہ آئے گا، پھر دے گا۔ ہن اسیں بنا دیا، ٹرین بنا دی اس نے، اتنا کچھ کر دیا ہے۔ میٹرو دے، اچھا، میں پانی پینا، مینوں میٹرو دے وچ کولر پیا پانی دا؟ ہاں جی، ملے گا آپ کو، ڈسپنسر ہے، سب کچھ ہے۔ ہاں جی۔ فیر اسیں پانی پین لگے میٹرو چ چڑھ جائیے؟ نہیں، نہیں، یہاں پہ بھی ملے گا آپ کو۔ کتنا پانی پینا ہے؟ یہ دیکھیں، پانی ہے، آ جائیں، پیئیں پانی۔ نہیں، گھر دے وچ صاف پانی نہیں آیا۔ آئے گا انشاءاللہ، آئے گا۔ اگلی دفعہ جب شیر آئے گا تو پانی بھی آئے گا انشاءاللہ تعالیٰ۔ لو جی، ایہہ کہہ رہے نیں کہ اگلی دفعہ جدوں فیر شیر آئے گا، اگر آیا تے فیر پانی وی آئے گا۔ ایس واری ایہہ پچھلے 5 سالاں چ تے پانی نہیں آیا۔ ببر شیر، اک دفعہ فیر ببر شیر۔ اچھا، ببر۔ اچھا، ایدھر آ گئی اے جی PTI۔ کھوتا زندہ باد۔ لو جی، اوہ کہہ رہے نیں کہ شیر جیہڑا کھوتا بن گیا۔ جی، جی۔ PTI والے جو ہے نا، یہ سارے نیو جنریشن ہے، ٹھیک ہے؟ یہاں پہ ان کو نا دھرنوں میں صرف لڑکیاں ملنی ہیں اور کچھ بھی نہیں ملنا۔ ہاں جی، آپ چلیں، KPK پہ چلیں، جا کے دیکھ لیں کیا صورتحال ہے۔ دیکھو، جیہڑیاں بیبیاں بھیناں سیاسی طور تے ایکٹیو ہوندیاں نیں، سانوں اوہناں نوں تنقید دا نشانہ نہیں بنانا چاہیدا۔ ہاں جی، جیہڑی مسلم لیگ نون ہے نا جی، مسلم لیگ نون دے وچ وی خواتین ورکر ہیگیاں نیں۔ ایہناں نے ذہناں تے صرف بریانی سوار اے۔ 100 روپے دی پلیٹ دی بریانی کھاندے نیں تے فیر اوس توں بعد نعرے لاندے نیں، "شیر، شیر، شیر۔" اک 100 روپے دی بریانی دے مگر ایہہ پاگل ہو جاندے نیں۔ میرا مطالبہ ایہہ ہیگا کہ یار، ایہہ بین لا دتا جاوے بریانی تے۔ ایہہ جیہڑی بریانی کھاندے نیں، دماغ فارغ ہو جاندے نیں۔ جی، ایہہ کہہ رہے نیں کہ بریانی کھاندے او ویسے؟ جی، جی، ہم کھاتے ہیں، سارے کھاتے ہیں، آپ بھی کھاتے ہوں گے، آپ بھی، ظاہر سی بات ہے۔ من گئے نیں بریانی کھاندے نیں۔ تسی وی کھاندے ہو جناب، سارے کھاندے نیں بریانی۔ دسو کہ پینے دا صاف پانی کوئی نہیں لوکاں کول۔ پانی کی بات نہیں ہے، اور بڑے مطالبات ہوتے ہیں، جیسے اگر ان کی حکومت آ جاتی ہے، جیسے کہہ رہی ہے۔ 6 مہینے والا بجلی پوری کرن والا مطالبہ کدھر گیا؟ 6 مہینے دے وچ بجلی پوری کر دیاں گے۔ جی، جی۔ اوہ گل کدھر گئی؟ انشاءاللہ وہ اب نگران حکومت آ گئی ہے، لوڈ شیڈنگ کم ہو گئی ہے، 3 دن، 4 دن لائٹ نہیں گئی۔ ہاں جی، اب تو ہفتے میں، رمضان میں ایک دفعہ بھی لائٹ نہیں گئی، ایک دفعہ بھی لائٹ نہیں گئی رمضان میں، پورے رمضان میں نہیں۔ اچھا جی۔ بے حیائی نہیں، بے حیائی عام نہیں ہے، ان کے جلسوں میں بے حیائی عام ہے۔ ان کا گانا نہیں ہے، جب آئے گا عمران بنے گا نیا پاکستان؟ او پرانا نوں صحیح کر لو، پرانے پنشن لا لو۔ لو جی، اوہ کہہ رہے نیں پرانا تے صحیح کر لوو، ایہہ تے خان صاحب وی دس سکدے نیں۔ اچھا بھا جی، ایہہ دسو کہ اوہ کہہ رہے نیں کہ نواں پاکستان بنان دے چکر چ پرانا ہی نہ ادھیڑ دیوے عمران خان۔ پشاور کہندے سارا ادھیڑیا پیا۔ نہیں، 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 ایہہ سب جھوٹ اے۔ ایہناں نوں کی پتہ ہووے، لاہور رہندے نیں، پشاور جان تے ایہناں نوں پتہ لگے نا۔ ایہہ تے ہال روڈ سارا دیہاڑی کم کردے نیں تے شیر، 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 شیر لائے ہوئے نیں۔ اچھا چلو، ہن ذرا تھوڑی جیہی سیریس گل کر لیندے آں کہ اگر سیاسی منشور دے حوالے نال گل کیتی جائے، مسلم لیگ نون دا تے PTI دا جیہڑا سیاسی منشور اے، اوہدے متعلق تہاڈا کی کہنا اے کہ جیہڑے ساڈے پاکستان نوں مسائل درپیش نیں، اوہناں مسائل دا اصل حل کیہڑی سیاسی پارٹی کول اے؟ دیکھو جی، PTI بہترین پارٹی ہیگی اے، بالکل بہترین۔ اوہنوں آن تے دیو اک واری تسی، پنجاب تے آن تے دیو اوہناں نوں اک واری۔ اوہ کہہ رہے نیں اک دفعہ خان صاحب نوں آن تے دیو، فیر پتہ لگے گا۔ لو جی، ساڈے نال اک ہور دوست موجود نیں۔ تسی دسو بھائی جان، عمران خان صاحب اگر وزیر اعظم بن جان، تہاڈے خیال نال پاکستان ترقی کرے گا یا کہ مسلم لیگ نون دی قیادت بہتر اے؟ پاکستان تحریک انصاف نوں موقع دینا چاہیدا اے، ٹھیک اے، کیونکہ نون لیگ دی حکومت اسیں ویکھ لئی اے، کافی دیر ویکھ لئی اے، کجھ فرق آیا مگر مہنگائی اونج ای اے۔ تیل ایہناں نے سستا کیتا سی، واپس اوتھے ای لے گئے نیں۔ ایہہ مارکیٹ دے حالات ویکھ رہے او تسی، ایتھے باہر کاؤنٹراں دے جیہڑے 50-50 ہزار روپیہ کرایہ دے رہے نیں، اوہناں نوں ساریاں نوں چک دتا اے۔ فیر ایہہ تھڑے وی توڑ دتے نیں۔ روزی رزق جیہڑا لگے سی شیڈ، ایہہ سارے چھتاں ہیگیاں سی، ساریاں توڑتیاں نیں، کافی نقصان کر کے گئے نیں۔ لو جی، ایہناں دا ایہہ کہنا ہے کہ اک دفعہ خان صاحب نوں موقع ملنا چاہیدا ہے تے انشاءاللہ خان صاحب جیہڑے نیں اوہ ملک واسطے بہت بہتری جیہڑی ہے لیا سکدے نیں۔ تے ایدھر آئی آئی پی ٹی I تے ایدھر اک واری فیر شیر۔ تے تسیں ساڈے نال سی، اسیں تہاڈے نال سی تے تسیں ویکھ رہے ہو بھل بھلیکھا پروگرام۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا، رب راکھا۔